امین شامل کر کے ایک دفعہ سورہ فاتحہ اور 3 مرتبہ سورہ توحید اپنے اپنے مرحومین میں بھی شامل کر کے سارے صحبان تلاوت فرماؤ۔ بسم اللہ الرحمن الحمدللہ رب العالمین الرحمن الرحیم ایاک نعبد و ایاک نستعین الصراط المستقیم صراط الذین انعمت غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد۔ كذلك الله ربنا اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات تابع اللهم بيننا وبينهم بالخيرات إنك مجيب الدعوة وإنك على كل شيء قدير وبالإجابة حق جديد۔ یا رب الحسین بحق الحسین اشفِ صدر الحسین بظہور الحجت القائم آل محمد اللہم صلی علی محمد و آل محمد۔ میرا اللہ اپنی عزت دا واسطے امام زمن دے ظہور اچ تاجیل فرما۔ میرا مولا ساں گناہگاراں نو اے جگ دنیا اے فنا چھوڑن تو پہلے 12ویں سرکار دی زیارت نصیب فرما۔ میرا اللہ ساڑے دل ساڑے وہڑے اور ساڑیاں زندگیاں ذکر محمد و آل محمد نال آباد فرما۔ بانی مجلس دے عزت رزق بخت اور صحت بے بہا اضافہ فرما۔ میرا اللہ حاضرین سمیت بانیان دے عزت رزق بخت صحت بے پناہ اضافہ فرما۔ میرا مولا ذکر پاک دا ثواب جملہ مرحومین دے نام اعمال درج فرما۔ حاضرین مجلس دے بھی جملہ مرحومین دے درجات بلند فرما۔ مریضاں واسطے دعا کرو جتنی دعاواں ممبر تے موجود ہیں۔ میرا مولا حاضرین نے جو علیل مریض بیمار ہیں یا علیل مریض جنہاں دی دعا ممبر تک نہیں پہنچی، سید الساجدین علیہ السلام دے صدقے کل مریضاں نو صحت کلی عطا۔ میرا مولا بے اولاداں نو کامل الخلقت نیک نرینہ صالح اولاد عطا۔ مقروضاں دے قرض ادا فرما۔ حاجی زوار سجاد صاحب دے درجات بلند فرما۔ مومن دی والدہ علیل صحت عطا فرما۔ ذیشان عباس دی اہلیہ بیمار مولا شفا یا فرما۔ غلام کمبر بے گناہ قید مولا رہائی دے سبب پیدا فرما۔ حاجی طاہر میرا اللہ نیک نرینہ صالح اولاد عطا فرما، اور جتنیاں دعائیں میرا اللہ کل دی حاجت روائی فرما۔ بہت بڑی دعا میرا اللہ اپنی عزت دا واسطے موت دے حملے تو پہلے سکھ دے ہوئے تڑپ دے ہوئے لوگاں نو روضہ شبیر دی زیارت نصیب، کربلا ملا دی زیارت نصیب فرما۔ اس نگری نو شیعہ اور اہل سنت سمیت احمد امام علیہ السلام تک آباد و شاد فرما۔ میرا اللہ ساڑے کبیرہ صغیرہ گناہ اپنے محبوب دا صدقہ معاف فرما۔ جو حاجت لے کے آئے شیعہ سنی زن و مرد کل دی حاجت روائی فرما۔ اول آخر دعا امام برحق دا جلد ظہور فرما۔ ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم برحمتک یا الرحم الراحمین۔ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ صلی علی محمد و آل محمد۔ کبیرہ اور صغیرہ گناہ دی معافی واسطے دیکھ صلوات بلند آواز اللہم صلی علی محمد۔ ایک صلوات اپنے اپنے مرحومین دے بلندی درجات واسطے آسانی برزخ واسطے پڑھ لو۔ اللہم صلی علی محمد و آل محمد واجل ولیک الفرج۔ نعرہ رسالہ، نعرہ ولایت، پوری تک نجوان نعرہ ولایت، علی حسینیات زندہ باد، یزیدیہ مردہ باد، یزیدیہ مردہ باد، محمد و آل محمد کل دشمنان تل اللہ صلی اللہ۔ اجازت ہے جی گفتگو دا آغاز کریے جی۔ میرے محترم سامعین،
انسان وہی مضبوط ہے جس دی بنیاد مضبوط ہے. انسان وہ مضبوط ہے، انسان وہ کمال ہے جس دی بنیاد کمال ہے. یاد رکھنا میرے شیعہ سنی جوانو، جس دی زندگی دی بنیاد ماں باپ نے محنت نال رکھی، جس اولاد نو ماں باپ نے آوارہ نہیں ہون دیتا، بے ادب نہیں ہون دیتا، کمال او تربیت جس ماں باپ نے اولاد نو امانت سکھائیے، خیانت نہیں سکھائیے. بول دے آنا بات دی سمجھ آوے تا. کمال انو والدین اس معاشرے دے اندر جنہ اولاد دی تربیت واسطے کوئی کسر نہیں چھوڑی. سلام پیش کردہ ایسے والدین نو جنہ اولاد نو اچھا ماحول دیتا. دانے وقت گھٹ ہونا ہور گل ہے، پاکاں نال رابطہ ہونا ہور گل ہے. جنہ اپنی اولاد نو اچھا ماحول دیتا، اچھی بنیاد، اچھی کوشش کیتی. اولاد پیدا کرنا واجب نہیں جی، اولاد دی تربیت واجب ہے. اگر تربیت تیچ اگر کمی رہ گئی تو جنہیں اللہ نے ماں باپ نو حق دیتا ہے کہ اولاد نو آگ کر سکتے ہیں، تو جی اگر ماں باپ اولاد دا حق کھا گئے تو اولاد بھی ماں باپ نو آگ کر سکتی ہے. اسلام مذہبی حقوق دے، اگر تسی حقوق پورے کر رہے ہو تو تاں تسی ہو مسلمان. مسلمان کو کسی خاص وردی دا نا نہیں بھی تسی اپنی مرضی دے لباس پا لاؤ تے اپنی مرضی دیاں ٹوپیاں دے رنگ کٹ کے آکھو میں محمدی ہاں. گھڑیاں مندریاں پا کے تسی اپنے آپ نو اسلامی ثابت نہیں کر سکتے. یاد رکھے جوانو، اسلام عظمت درائے، اسلام بلندی درائے. آپ شیعہ سنی جوانا اندازہ کر بھی یہ کیڑا اچھا راہ ہو سی جے اللہ اے راہ ہاتھی محمد مصطفیٰ دے بچا صلی اللہ علیہ. خدا آباد رکھے تو انجر تائید فرما رہے ہو. بنیاد تے بات کریے نا بھائی. جیو اللہم صلی اللہ محمد وآل محمد. تھوڑی بنیاد تے بسم اللہ میرے شیعہ سنی جوانوں، تھوڑی بنیاد تے بات کرنے آ. تھوڑی دیر واسطے فرقیاں نو گیٹ تو باہر کڈو. یہ زبان تو فرقیاں نو لا کے تھوڑی دیر واسطے جیب وچ پا لو. مسلمان ہو کے گل کر لویے. اسلام دی سمجھ نہیں آئی، فرقیاں جو پونا ہی نہیں جوانوں. فرقے نو رب پسند نہیں کردہ، پتہ نہیں مسلمان کی میں کر لیا ہے. پیچھے نہیں لگنا، کسی بندیاں دے پیچھے نہیں لگنا. پیچھے سرکار دو عالم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے ٹرنا آئی، جس دا کلمہ پڑے آئی، دین میں اس سے تو ہی پوچھنا آئی. پورے عالم اسلام واسطے بات کرن دا دیاں. پہلے اس ہستی نو مطمئن کرنا ہی، پہلے ذات نو اعتماد چلینا ہی. جے ذات دا نام محمد ہے صلی اللہ علیہ وآلہ وسلم. جمدے بال نو اے تکانے دسیا گیا بھی تو شیعہ دے گھر جمع ہیں، تو شیعہ ہیں، تو سنیہ دے گھر جمع ہیں، تو سنی ہیں، تو وہابیہ دے گھر جمع ہیں، تو وہابی ہیں. کسے بھی دسیا بھی تیرے سردار دا نام محمد ہے. اگر بیس بنیاد تے گل آئی نا جوانو، فرقیاں دے رولے آپ ہی مک جانن. فرقے دا رولا اس پایا ہویا ہے جڑا دین نہیں سمجھنا چاہندا.
فرقے دی آڑ لے کے گروہ دی آڑ لے کے بندے اسلام دے میدان وچوں بھجنا چاہندے تے جدوں مسلمان ہون دا دعویٰ کر دیتا مڑ پیڑ بھجن نہیں دیندا. اچھا ہو جی سارے ہی ذرا سرکار دو عالم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے دائرے دے اندر میرے سمیت ذرا سارے ہی پہلے اپنے آپ نو مسلمان ثابت کریے کہ اسی مسلمان بھی ہاں یا نہیں. بڑی دلیری نال میرے نال سفر تساں کرنا ہے. وقت بڑا لیٹ ہو گیا ہے, مقررہ وقت جو تھوڑا وقت رہ گیا ہے, لیکن میں مکمل حاضری دینا چاہنا. سفر مولا کرم کر سن انشاءاللہ سفر ہو جاسی. بات تے غور کرنا جو آکھ رہے ہیں, توجہ جی نیاز حسین, پہلے مسلمان ثابت کر لو اور جتنا بھی یہ رش ہے سارے اور رل کے مسلمان اپنے آپ نو ثابت کریے مسلمان کون ہے. جی بات ایسا مرحلہ حل کر لیا تو بات مومن بھی حضور تو پوچھ لیسا ہیں بھئی مومن کون ہے. اے جڑا اسلام دا راہ ہے اتھے ہوا چ تیر نہیں مارے جاندے, اے بھگوڑیاں دا راہ نہیں ہے, سر دین والیاں دا راہ ہے. یاد رکھنا جوانوں, بنیاد اگر ساڑی بنیاد ہی کمزور ہے کی کسے دعویٰ کرنا ہے کہ میں فلاں فرقے دا میں فلاں گرو. تیری بنیاد ہی کوئی نہیں, تیرا وزن ہی کوئی نہیں, تیری گل بات ہی کوئی نہیں, تیرا نہیں ایرا مڈ ہی کوئی نہیں. تو کیڑی گل دے دعوے کردہ ہے کہ تو محمدی ہیں یا تو علوی ہیں یا تو حسینی ہیں یا تو چشتی ہیں یا تو قادری ہیں. بولو شیعہ سنی میرے نال جواب. جو بنیاد اسلام دی جدو تو مسلمانوں تو ہی مار کھا گئے ہیں. مسلمانہ دنیا نو جا کے ویک جنہ محمد الرسول اللہ نہیں پڑھیا انہا اپنے نبیان دی ایڈی تعریف کیتی, ایڈی انہا تعریف کیتی ہے کہ انہا ابن اللہ آکھ دیتا. ابن اللہ جس زمرے چوی آکھے ہو میری باس نہیں, انہا ابن اللہ آکھ دیتا. خدا وند یسو مسیح آکھ دیتا. انہا تو کی کیتا کلمہ پڑھ کے مسلمانہ, تو کی کیتا کلمہ پڑھ کے تو ایڈا درجہ چا گرایا. کوشش تو زمانے بڑی کیتی ہے, وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے. میرے شیعہ سنی جوانوں, آج دے بندے نے اتنا کم تر کر دیتا. کسے بھائی جان آکھ دیتا تے کسے آکھیا ساڑھے جے آئے تے کسے آکھیا غیب دا علم نہیں ہے. اوہ تو مسلمانہ دی ٹینشن ہے ہکی دوئی دے فرقے ویک کے تو آمنہ دے چند دی شان گھٹا دیتی ہے. حیا کرنا ہی, شرم کرنا ہی, اتنا درجہ گھٹا دیتوئی, اتنا درجہ تو گھٹا دیتا کہ تو وہی آکھ دیتا کہ محمد میرے جیسا, محمد میرے جیسا. یاد رکھا ہے جس دا کلمہ پڑے آئی اس سے نبی کول ٹر جانا ہی. جے بالی گھابر بنی ہوئی ہے حقیقت مصطفیٰ حقیقت محمدیہ دی پہچاننا تو اپنے آپ نو کھوجی اپنے اندر رکھنا, اپنے اندر چور لبنا, اندر دا کتا کڑھنا. تو اپنی ذات نو چھڑ کے من عارف نفسہ فقد عارف ربو, اپنے آپ نو پہچان کرنا ہے تو پاکاں جیاں ہستیاں دی تلاشی لینی شروع کر دیتی. تلاشی لیندہ لیندہ جدو بارگاہ محمد جو پہنچیا نا جیسا کہ محمد ساڑھے جیا دیگو فضائل نال منہ بھن دیتا ایسے منافق دا. بندے آکھیا محمد ساڑھے جیا تے حسنین دے نانا فرمایا میں حسین جیسا, میں حسن جیسا, میں علی جیسا. حدیث ہوئے تا بلے آئے, مسلمان بلے آئے. کوئی پیمانہ نہیں, تسی کوئی ثابت نہیں کر سکتے. علی علی یا علی یا علی یا علی مدد حق حیدر. خدا آباد رکھے. بڑا نقصان کیتا ہے فرقہ واریت نے ساڑا. طاقت دا نام اسلام آئی, طاقت دا نام مسلمان آئی. فرقیاں دی جنگ پا دیتا. سرکار دو عالم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم جیسی ہستی دا قرب نائنہ نصیب ہو جاوے.
ਡਾਲਰਾਂ ਦੇ ਮੂੰਹ ਖੋਲ ਦਿੱਤੇ ਗਏ, ਤਿਜੋਰੀਆਂ ਦੇ ਮੂੰਹ ਖੋਲ ਦਿੱਤੇ ਗਏ। ਅੱਜ ਆਲਮ ਇਸਲਾਮ ਦੀ ਹਾਲਤ ਵੇਖ ਲਓ। आलम इस्लाम दी अज हालत वेख लो, इबरत दा मकाम है। सोचण वाली गल आई, एडे वड्डे नबी दे पैरोकार ते ये हालत। एडे वड्डे नबी दे पैरोकार ते कोई सादे कमीन लभना पै जावे ते औखी बन जांदी है। अमानत रखनी पै जावे ते बंदा नजर नहीं आंदा, अमानत किस कोल रखिए। ये हालत हो गई है तेरी मुसलमाना। तू तो अपना हक हलाल दा रिज़्क कमा के ते तू बच्चियां देना, तू अगले दे बालां दा भी रिज़्क खो लिया है। फिर क्या दी गल बाद विच कर ली सा है, किन सुनावी है, धोखेबाजन सुनावी है भाई अली के अज़मत दा मालिक है। कूड़ियां नूं सुनावी है भाई विलायत अमीर अल मोमिनीन दी शान केड़ी है। ये गल्लां जवानों याद रखे, पाक कचहरी दियां गल्लां ने, पाक बज़म ते पाक महफिल दियां गल्लां। असी तो अपना एरा मजबूत करो, अपनी नींह मजबूत करो। आओ सरकारे दो आलम तो मुसलमानों तुहानू पुछ के देवां कि मुसलमान या रसूल अल्लाह साडे सारियां दा दावा है कि असी तुहाडे उम्मती हां, तुसी उम्मत दे शाफी हो, तुसा उम्मत दी शफात करनी है। आजकल दा मुसलमान ढेर सारे गुनाह तां कर लैंदा भी तुसा शफात दा जिम्मा चाया होया है। पीरां दे मनण वाले बंदे भी ढेर सारे असां वेखे जेड़े गुनाह करके आ दिन शाह जाने। या रसूल अल्लाह सारी उम्मत सारा कुछ मलबा इस तुहाडे वेड़े ते पा दिता, करदी गुनाह है ते सहारा तुहाडा, करदे ऐबिन ते सहारा तुहाडा। या रसूल अल्लाह सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम लख जान कुर्बान कर दे आमिना दे चंते। या रसूल अल्लाह सारी उम्मत सारा मलबा तुहाडे ते पा दिता। बादशाह फरमाया मैं शाफे उम्मती हां, गुनाह जेडे भी होए मैं अपनी काली कमली विच लुका लैसा। लेकिन बादशाह फरमाया जेड़ा राह असा मुरतब कीता है, जेड़ा राह असा दसिया है, जेड़ा उस राह ते टुर के आएगा, जिस दे दिल च इस राह दी मोहब्बत मवद्दत होएगी, मोहब्बत दे दर्जे ते नहीं होएगी, मोहब्बत मवद्दत दे दर्जे ते होएगी। ते याद रखा जवानों, मोहब्बत ते मवद्दत च फर्क है। याद रखा है, मोहब्बत उसनू आदेन जेड़ी तुअन ते मैन पानी ना ले, उसनू आदेन मोहब्बत जेड़ी तुअन ते मैन पानी ना ले ओए मोहब्बत, ते जेड़ी मच्छी नू पानी ना ले ओए मवद्दत। नहीं वंड कीती कुछ बंदे, क्यों घबरा गए हो? गुनाह ढेरन, अल्लाह तो नबाद रखे, खुदा आबाद रखे। जाफी साहब मेरे सिया सुन्नी जवाना हो, मवद्दत होए जेड़ी मछली नू पानी ना ले। तुसी ते असी जवानों पानी दे बगैर कुछ वक्त गुजारा कर जैसा है, कुछ लम्हे गुजार जावांगे। मच्छी दा गुजारा नहीं है, मच्छी दा गुजारा नहीं है। हर हाल नाल तड़प सी के मैन पानी दी लोड़ है, तड़प तड़प के दसी, पासे मार मार के दसी, मुंह खोल के बंद करके दसी। हजूर तू पूछ लो कि उम्मती दा मैयार पहले इस दायरे च मुसलमानों खलोण दी जा बना लो। पहले अपने आप नू उम्मती मैं तो ऐसे वजह ले पासे तवज्जो करा के जानी है, जेड़ा रोज ही मुसलमान गुनाह कर रहा है तो उस गुनाह च इतना यूज टू हो गया है, इतना गुनाह कर कर के उस आदी हो गया कि हुण उसनू वो गुनाह ही नहीं लगता। मेरे समेत असी सारे अज वेखना है भी उम्मती पहले दायरे च खलोना है ना। तुसी कुल जहान नू राजी करके माशरे टुर जाओ ते जे हसनैन दा नाना नाराज है, जिन्हां दे कोल हजूर तो इलावा कोई वसीला है वो ना बुलिया है, कुल जहान दे अमाल लेके खजाने लेके जाओ हजूर दी बारगाह विच, ते जे आमिना दा चन राजी नहीं, जिस हजूर नू नाराज कीता उसी में समझो अल्लाह नू नाराज कीता। तो भाई पहले जा बना लो, पहले जा बना लो, इस दायरे दे अंदर कदम टिका लो ते उन्हां चीज़ां अपनाओ जिन्हां नाल बंदे दा पता लगदा है कि बंदा मुसलमान है। मुंह मोमना ते करतूत काफरां।
منہ مومنا کرتوت کافراں دعویٰ مومن دے ہونا والا تے کرتوت کافراں لے میرے شیعہ سنی بھائیو پہلے مسلمان ہے تا قدم ٹکا اور رل کے پوچھئے ڈھیری نہ تو ان گھبراواں روئی نہ پو سارے تسی تو ان حق والے پاسے جوانوں دعوت دے کے جا رہے ہیں بعد دی سمجھ آوے میں کوئی ایڈا سفر کر کے گرمی وچ کوئی اپنا آپ مناوਣ نہیں آیا کہ کوئی اپنی بلے بلے کرا جاویے نہ او ذہن تے نہ او نظریہ ہے حق دی گل کرن آیا تے حق دے ممبر تے تے حق دی گل سنو تے ہونے ونڈ کرو بے مسلمان کیڑا ہے باقی گلاں بعد حسنین دے نانا فرمایا میرا امتی کچھ بھی ہو سکتا ہے مگر جھوٹا نہیں ہو سکتا خدا تو نباد رکھے کچھ بھی ہو سکتا ہے اے دنیا دے اندر حضور علیہ السلام نے ایڈی وڈی جو حد لائی ہے بھی اگر جھوٹا ہے کوڑا ہے تو میرا امتی نہیں معلوم ہویا بھی جتنے دنیا دے اندر فساد ناندی جڑ دنا جھوٹے اور کچھ نہیں ہوندہ تے آج دی مجلس ہے جس دربار دے اندر اس اللہ دے گھر دے کول اس ایڈے مقدس ماحول اس ایڈے پر نور ماحول محمدی تے علوی ماحول اور کچھ نہیں تو آج وعدہ کرو علم عباس تو آڈے سامنے زندگی چ مر جاواں گے اپنے یا پرایا ہے جھوٹ نہیں بولاں گے کرو وعدہ آج اپناؤ نظر آکو قربانی بھی دیو ہر روز اس بوئے تے آئے ہو پتر نہیں تا اور جتنیاں اللہ آباد رکھے میرے بھائیوں تے جتنیاں فرمائشہ ممبر دے اتے موجود آن کے فلاں موضوع پڑھو فلاں موضوع پڑھو اے سارے موضوع تسی آپ ہی مسلمان پڑھنا شروع کر دے سو بس جھوٹ تو بچ جاؤ اے جتنے بھی فساد اس وقت دنیا دے اندر موجود ہیں جھوٹ دی وجہ تو ہیں جھوٹ ایک گال نو لکان واسطے جھوٹ بولے مڑوس نو چھپان واسطے دا ہور بولے تے لکیا تاوینا کسے کوڑے دا دیوا بلدہ ویکھے انہیں تے نہ بولے آئے تے ہر دیوے نمی جوانو بخت نال تشبیح نہ دیتی کرو بخت اور ہے مقدر اور ہے کسے دے پیسے ویکے یا کسے دی گلے علی رسی ڈھلی تے کھلی ویکے نہ سمجھیا کر بھئی اس تے رب بڑا راضی ہے کسے کول رزق دی بھرمار ویکے نہ ونڈ کر لئی کر بھئی اس تے رب راضی ہے یاد رکھا ہے پیسہ مقدر ہے اس دا دل کرے تا فرعون کول ٹور جاندہ ہے اے ہمت کسے میرے نال ساتھ دے وے کوئی جوان ایڈے وڈے مجمع چوں اس دا دل کرے تا یزید دے بوئے تے جا کے بے راندہ ہے پیسہ مقدر ہے آج تیرے کو لے کل کسی اور کو لے آج اس ملک چے کل اس ملک چے اے مقدر ہے جوانے مقدر ہے عظمت پتہ ہی کیڑی شاہوے چے عظمت پہلے سچ اپنانا وقت ذکر سنن دا لطفہ وے اے تم اللہ نہ کرے ذکر دے اندر محفل میلاد دے اندر اے تو ذکر سن کے جانا تے باہر جا کے وہ کام کرنے جڑے 14 نہیں پسند ذکر کیویں اثر انداز ہوئے گھر دا ماحول کیویں بدلے ملک دے حالات کیویں بدلیں جدو کوڑی کوڑ چھا گیا ہے جدو دل لے تو سچ نو مومن اپنا میں تیری بنیاد تے بات کر کے جا رہے ہیں بجائے کہ میں تن سجدہ دساں یا میں تن روزہ دساں یا تن حج دے فضائل سناواں وہ کی فائدہ اس حج دا جڑا کسے یتیم دا حق کھا کئی تے اللہ دے گھر ٹور گئے ہے حق کھان واسطے اللہ بات رکھے حق کھان کتنا جھوٹ بولے آگے اسی کس ادارے وے جھوٹ بولے آگے اسی حق کھان کتھے جھوٹ دی لانت لئی اسی حق اپنا سچ اپنا جے لنگر اللہ دا تے 14 دا حلال کرنے تا سچ اپنا ود زندگی دا لطف ویک ود زندگی دا معراج ویک تے 4 ٹکیاں دے ود دے گھاٹے تو مسلمانہ نہ گھبراویں
نہ کسے دی وڈی کار ویکھ کے آکھی بھئی میں پیدا لاں شکر ادا کری رب دا، نہ کسے دے جیب وچ پیسہ ویکھ کے آکھی بھئی میرے کول شے کوئی نہیں، سیرت تو وڈی دولت کوئی نہ ہو، کلمے تو وڈا انعام کوئی نہ ہو، کعبے دے کربلا دی زیارت چاہے تصویر تو ہوے اس تو وڈا حج کوئی نہ ہو۔ علی آلیو ذہن وچ رکھا ہے اللہ تعالی امیر المومنین عطا کیتا ہے جس نو اللہ سونے دے کنگن نہیں پوائے، جس نو اللہ پیوند لگیاں جتیاں پوا کے پھٹے ہوئے کپڑے پوا کے جس نو اللہ زمین تے بہایا اپنی جتی نو ٹانکا لیندے ہوئے جس علی فرمایا یاد رکھا ہے علی فرمایا غربت وچ ذلت نہیں ہے، علی تو دوری وچ ذلت ہے۔ ہارو بندہ ذلیل ہے جیڑا علی تو دور ہے۔ کندے نال گل کریے ولایت دی جوانوں، کن سنا بھی ہے ولایت علی ابن ابی طالب؟ خدا آباد رکھے۔ الہی بہت شکریہ۔ حیدری ارادہ کر لو، وعدہ کر لو اپنے رب نال، شریف مہدی گواہی نالے ختم قرآن دا ثوابی ہے، دل کھول کے اونچا بول، بسم اللہ مل کے اگلے پچھلے ہاتھ کھڑا کر کے نعرے حیدری۔ لڑ جاؤ اپنے آپ نال، لڑ جاؤ اپنے آپ نال۔ خدا آباد رکھے۔ بہت شکریہ بزرگان، بہت شکریہ جتنے بزرگان دعا فرما رہے ہو اول تو آخر، خدا تن صحت والی زندگی عطا فرماوے۔ لڑ جاؤ کہ جھوٹ نہیں بولنا، کھلوتے تسی ہو مظفر گڑھ تے دس دیو بھئی میاں خان گڑھ، اے بھی جھوٹ ہے، اے بھی نہیں بولنا، اے بھی نہیں بولنا، جب اے بھی نہیں بولنا کھلوتے پچھلی گلی چو تے دس دے اگلا چاو کو۔ دساں علم اس بڑے دیاں تو ممبر تے آواز بلند کر رہے ہیں، دھیان نہیں پہ پاؤندا جواناں دا۔ یاد رکھے جوانوں بدترین جھوٹ کیے، علماء طلباء بھی مجلس دے اندر موجود ہیں، تائید کرسن انشاءاللہ، سب تو بدترین جھوٹ ہوئے جڑا کسے نو ہساؤن واسطے بولیا جائے، کسی نو ہساون واسطے کہ اگلا بندہ ہسے، وہ بدترین جھوٹ ہے، بدترین۔ اس دے زمرے وچ جوانوں لطیفے آ جاندے، لطیفے۔ تھوڑا جے اور سچ بول لواں، اس دے اندر لطیفے آ جاندے، لطیفہ بازی، نہ واقعہ نہ گل نہ حقیقت۔ اے بدترین جھوٹ ہے، جھوٹ چو سب تو برا درجہ جیڑا ہے وقتیوں سے چاہ جاندی ہے جگتاں۔ اگر زندگی وچ کبھی فیلن توبہ کر یار۔ امام حسین علیہ السلام دے ممبر گل نہیں دسنی تو کس دسنی ہے؟ زندگی وچ اگر کوئی ایسا نظام ہے تو اڈے ملک تا جا کھولو یوٹیوب جوانوں ویکھو جگتاں دے چینل، وقتی دے چینل کتھے پہنچے ہوئے، انہاں نو ویکھن والا بھی اتنا ہی مجرم ہے۔ ہونے فیشن ویکھو اسلام مخالف جیڑیاں طاقتاں کم کر رہی ہیں، جیڑیاں چیزاں مسلمان دی زندگی ویچ آقا سرکار دو عالم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم جس تے حد لا دیتی ہے بھی اگر میرے امتی دی زندگی ویچ جھوٹ ہے وہ کچھ بھی ہو سکتا ہے مگر وہ میں مصطفیٰ دا امتی نہیں ہو سکتا۔ ایک اگر وہ جھوٹ بول دا ہے تو دوسرا اگر وہ دھوکہ کر دا ہے، محل بنا لے سی، ماڑیاں بنا لے سی، جھوٹ دھوکہ کر کے رقبے بنا لے سی، بڑی بری سزا مل دی ہے۔ سچ چیڈی برکت ہے، حلال چیڈی برکت ہے، تھوڑا تھوڑا بھی حلال دا رزق ویڑے وچ آوے، مہینے وچ 2-4 دن فاقہ بھی آ جاوے، مگر جتھے حلال دی اڈیک ہوندی ہوئے
حق سائی دا لطف نہیں لو گے مسلمانوں تو کیویں حق دا ساتھ دیو گے؟ قائم آل محمد علیہ السلام تے کیویں پہنچ دیو تسی؟ جس دے لشکر اچ اللہ دے نبیہ نے ہونا ہے، جس دے لشکر دے اندر صالحین نے ہونا ہے، کیویں جا تو بنا کے بکھاؤ بے کیویں جا بکی ہکی دونوں بابا کر کے گھر ٹر جانا ہے۔ فرمائے حلال چتنی برکت ہے، تھوڑا تھوڑا اولاد نو حلال رزق کھوا، اللہ تیری اولاد ہے، تیرے پتراں یا تیریاں دھیاں چ کیسا شاہکار پیدا کر دے گا۔ غریب گھران دے اگر حیدری یاد رکھے جوانوں، لا تعداد اگر جھوٹ نال دنیا بھری پئی ہے تو سچ دا بھی نظام موجود ہے۔ بزرگاں کول بوو ہی ناندے کول پچھو جے نہ محنت مزدوری کر کے اولاد نو پالیا ہے، پڑھایا لکھایا ہے، سیکل والی دکان تے باپ مزدوری کر کر کے بچے نو پڑھایا ہے تے اج اس نو عہدہ مل گیا ہے تے جج دی سیٹ تے بیٹھا ہے۔ عہدے دی بھی نہیں بندیاں نو سمجھ آئی، عہدہ رب دیندا ہے بھئی یہ روٹی کان کسے نال دھوکھا نہ کرے۔ جدو بندہ کسی عہدے تے پہنچ جاندہ ہے اوتھے روٹی دے چکر مک جاندن، بندہ مڑ اگے اگے ہوندہ ہے تے روٹی بندے دے پیچھے پیچھے ہوندی ہے۔ تے آج کی زمانہ ہے بھی آج عہدے آلے بجائے اگاں ٹرن دے وہ روٹی نگو ولدے پین۔ حق بندہ ہی بھئی عہدہ جو ملیا ہے، عدل انصاف قائم کر، حق قائم کر۔ کوئی بھی عہدہ ملیا ہے، کسی نے ایک پرندہ عہدہ مل گیا ہے، ایک پنچایت عہدہ مل گیا ہے تو کی روٹی تو تیرے انتظار اچھے، روٹی تو تیری اڑی کے چھے بے جدو تین فرصت ملے روٹیاں تو رب اگے پیچھے کر دیندہ ہے تو بندیا کی کیتا؟ تو اسے عہدت بجائے کوئی عدل انصاف قائم کردہ، تو اسے روٹی دے پیچھے لگ گئے ہوں تو جڑی اللہ تن حلال دیتی آئی تو حلال کر کے بھی نہ لئی تے حرام کر کے لے لئی کی توئی اے مانا فبے یہ آلائے ربکما تکذبان۔ یاد رکھا ہے جوانو، حرام دا رزق ہکو ویری آندہ ہے، ڈھیر سارا آندہ ہے، ہکو ویری سارے معاملات سیٹ ہو جاندے، رب ایسی بیماری چ مبتلا کر دیندہ ہے، امریکہ تائمی ڈاکٹرانو مرض نہیں لبدی۔ نوے نوے نام رکھنے پاؤندے، نوے نوے نام بیماریاں دے، ہن کوڈ آ گئے جوانوں، کوڈ نال بیماری دسنی پاؤندی ہے بھی اس بیماری دا ہے کوڈ ہے۔ تسی کی سمجھ رہے ہو اگر معاشرے دے اندر انسان اگر ظلم کر رہا ہے یا اگر زیادتی کر رہا ہے، جھوٹ فساد دا سہارا لے رہا ہے، برائی دا سہارا لے رہا ہے تو کیا معاشرہ خوشحال ہو رہا ہے؟ یاد رکھا ہے جوانوں، دنیا دے اندر جا کے معاشرے نو جا کے ویکھو کہ اس بدگمانی، اس جھوٹ، اس فساد، اس حرام خوری دی وجہ تو لوگ کس کس عذاب وچ مبتلا ہیں۔ اساں پہلے اس ہستی نو سمجھنا ہے جس ہستی دا نام احمد مجتبی ہے، جس ہستی دیاں قسماں اللہ قرآن چاہندا ہے۔ یاد رکھا ہے جوانوں، ساڑھے کول 6 مہینے دا بھی ہے تاویں اگلے 60 سال دا رولا پیا ہویا ہے بھئی او کدائیں بڑھڑا ہو گیا، بیمار ہو گیا تقیبن سی۔ آج جس دا کلمہ پڑھی ہے سیرت لفظ سارے مسلمانہ رٹے ہویا ہے تے سیرت دا پتہ کسے نو بھی کوئی نہیں بھئی سیرت ہے کہ مدینے آلے دی عشاء دی نماز پڑھا کے گھر نہیں گئے تے مسجد دے اندر ہی ٹہل رہے ہیں تے پردے چو آواز ہے یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم اج اندر نہیں تشریف لے کے آ رہے۔ حسنین دے نانا فرمایا ہو کچھ پیسے میرے کو لین تے محمد دا دل نہیں کردہ، پیسے کول ہومن تے میں سو جاواں۔ جدو اس راہ تے آشو محمد والے محمد آج وعدہ کر لو جتنے موجود ہو کہ زندگی وچ جھوٹ نہیں بولاں گے، زندگی وچ کچھ ہو جاوے، مذاق دی حد تک بھی جھوٹ نہیں بولاں گے، کسے جھوٹے دی جھوٹی گل دی داد نہیں دیواں گے۔ جدو سچ اپنا لی ہوئی نا تے مڑ تو مجلس وچ بہ کے سنیا بھئی دربار وچ کیویں کھلو کے آدھی رہی آئی میں سچی ہاں۔ لمیاں گلاں کرن دی لوڑ ہی نہیں پاونی کسے جوانہ۔
کیونکہ ساڈے اپنے اندروں یہ بیماری نہیں پی نکلدی جھوٹ دی کوئی دلیل نہ منگدا محمد والے محمد تو کوئی نہ دے تے تلواراں دی ضربہ نہ ماردا اے مذاق نہ ہو اسلام اس نو مذاق نہ بنا اے بڑا پاک دین ہے اے شرفا دا دین ہے اسلام دا قانون اللہ شرفا واسطے بنایا اس قانون تے عمل کر سے تے جنت مل سی جنت کسے دو نمبر نہیں ہونا کسے دھوکہ باز نہیں ہونا کسے جھوٹے نہیں ہونا جنت انہاں ملنی ہے جڑے جنت دے اہل ہونے جڑے جنت رہن دے قابل ہونے تاں رب نو درجات بنانے پہ جنت دے اے دین حق لا الہ الا اللہ سارے پڑھ دے ہو کدی کسے گواہی بھی دیتی ہے تو کدی سجدہ نہیں دیتا مسلمانہ تو کڑے منہ نہ لا دیں کہ نہیں کوئی معبود سوائے اللہ کے کیویں آنکھ لینا تو کہ تیرے سوا کوئی عبادت دے لائق نہیں جبکہ سالہ سال تو اس نو سجدے نہیں کردا اور کو جیسے بدبخت ہیں جنہ نماز بھی نہیں یاد کیتی بس سجدہ کرنا کیویں کیسی مسلمانی ہے یار سرکار محمد الرسول اللہ دا کہیں حق ادا کیتا آج ہر ٹی وی چینل تے ہر مسلک دے مولوی مولانا طارق جمیل مد ذلہ والی تو لے کے مولانا حنیف قریشی تک سارے آخرے علی ساڈا ہے تے علی ساڈا ہے انہاں سمجھ لگ گئی ہے بھی گھر شیعہ دا نہیں اجڑیا شیعہ دا نہیں اجڑیا شیعہ دی دھی بازار وچ نہیں گئی اے اپنے نو کو رون آئے بیٹھن چونکہ صدین آقا سرکار دو عالم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم تو بعد صدین آل رسول تو لیا ہے تو لہذا جدو انہاں دے گھر جنازہ ہوئے اسی اس نے پتران دی شادی دی تاریخ نہیں رکھ دے میرے ویراں کرو اندازہ میرے لئے سنت جوانوں ذرا کرو اندازہ حق نال کھلونا کتنا مشکل ہے 4 دن حق نال کھلونا پہ جاوے 4 دن حق نال کھلونا پہ جاوے جوانوں تا مشکل ہے 1400 سال تو کی کچھ نہیں ہویا اس قوم نال کدی نن یزید ماریا کدی نن بنو عباس ماریا ونڈ تکار اپنی شیعہ تو اپنی منزلت تا ایک تیری منزل کی ہے کدی تن متمکل ماریا یہ جو ماریا دیوارہ چڑوا دیتے آج دے دور دے مطابق سمجھو تاریخ نو جوانوں کے حق نال کھلونا کیویں متوکل نے دیوارہ میں چلی دے شیعہ کھلار کے سادات دے سیر ایڈے کٹے آل رسول دے ایڈے کٹے بھئی گارہ جو دو بڑھیں دے آنتے وے سیدان دی رات پا کے جاؤ جنہاں دا تاریخ نال پیارے محل بنے ہوئے گارہ لا کے تو ایٹ لیندے آنتے ہو محل بنے ہوئے ایک سید ایڈا سونا سید 7ویں امام دا پتر مستری آدھا میں دیوار چندہ آیا ہوں دا منہ ویکھا ایٹ ڈھے جاندی آئی ایڈا سونا جوان رب جانے عباسیاں کیوں آکھیا جیندے نوں دفنا دے ہو آدھا میں دعا منگی میرا اللہ میرا کوئی عمل ہے تشالہ فوجی سائیڈ تے ہو جاویں میں سید تو پوچھا تا صحیح اس دا جرم کی اس جوان تو ہے کون تے کیوں رول گیا ہے اے آدھا ہے میرے ہاتھ تھی چوئٹاں ڈھے پہیاں جدہ میں پوچھیا نا تیرا جرم کیے تے گو ٹھڈا صاحب بھر کے آدھا ساڑا جرم ہے ساڑی ماں دا نا زہرہ ہے